جس دے سین راضی ہے فرنٹ والے ذرا بیدار ہو جاؤ تھوڑا جا بیدار ہو فرنٹ والے پچھڑے رلدے آ سن اگے حیدر حیدر اللہ راضی بولو اصغر بھائی اللہ راضی جی دے تھے حسین راضی اللہ تا راضی ہے جی حسین راضی ہونا ہے تے حسین تا راضی ہے جی انہاں دے نانے دے میلاد وچ بولنا جی اللہ راضی جی دیتے حسین راضی اے اس تے اللہ راضی جی دیتے حسین راضی اے اس تے اللہ راضی جی دیتے حسین راضی اے اس تے اللہ راضی جی دیتے حسین راضی اے اس تے اللہ راضی جی دیتے حسین راضی اے اس تے اللہ راضی جی دیتے حسین راضی اے اس تے اللہ راضی جی دیتے حسین راضی اے اس تے اللہ راضی جی دیتے حسین راضی اے ایک بندہ میں نے ملے آزا کہ زین عباس اللہ نے یاد کی دگر جڑے چوبوں میں نے توڑی چوب دی قسمیں میں کہ کہا دے وستے اوزا کہ جنت وستے میں کہ میں دے لالچ ہی کوئی اوزا کہ جنت وستے میں کہ میں دے لالچ ہی کوئی نہیں ہے میں کہ میں بلا میں دن ایک مشورہ دینا اوزا کہ کیا میں کہ سوڑ مدلہ میں کہ میرے گلا میں تینے کو مشورہ دینا او سے کہ کیا میں کہ سن مالا Yeah.